محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اب میں دعوت خطاب دینے والا ہوں شیخ القرآن حضرت مولانا حافظ محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ تعالی، ان کے پوتے حضرت مولانا نعیم الرحمن شیخوپوری صاحب کو جو آئیں اور اپنے احسن انداز میں قرآن و سنت برا بیان ہمیں سنائیں۔ حضرت مولانا حافظ نعیم الرحمن شیخوپوری صاحب۔ ان الحمد للہ والصلاة والسلام على من لا نبی بعد، اللہم صل علی محمد وعلى آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یوم ندعو کل اناس بإمامہم ومن اوتی کتابہ بیمینہ فأولئک یقرؤون کتابہم ولا یظلمون فتیلا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ سبحانہ و تعالی دا ساڑھے اوپر بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ جس نے سانو تمام مخلوقات نالوں بہتر اور اعلیٰ انسان بنایا ہے، اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء دا غلام بنائے۔ صلی اللہ، مل کے پڑھ لو سارے، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں مبارکباد پیش کرنا کی مسئلہ ہے، کانفرنس بڑی دیر تو ماشاءاللہ جاری و ساری، بڑے دکھ اور افسوس دی بات ہے کہ مسلسل شور، کچھ بندے مسلسل بڑی دیر تو گفتگو کر رہے ہیں، یہ بات انتہائی نامناسب ہے۔ کون یار سجے کھبے ویکھو کون بول دا پہ، کادا شور ہے؟ خدا را بد مزگی نہ بناؤ، تو صرف یہ محسوس کرو کہ کتنی بابرکت اور کتنی روحانی یہ محفل ہے، اور اس وقت اللہ دے فرشتیاں دا سایہ، انہاں دے پراں دا سایہ تواڈے سارے دے اتر اللہ دی رحمت بن کے چھایا ہے۔ دعا کرو خواہ اللہ ساڈا سارے دا اج ایتھے جمع ہونا ساڈی نجات دا ذریعہ بنا دے۔ برادر مکرم چودھری بلال صدیق باجوہ صاحب ایڈوکیٹ، صدر اہل حدیث یوتھ فورس ضلع سیالکوٹ، اور برادر مکرم میاں محمد طاہر صاحب صدر، اور بھائی عمیر اعظم صاحب جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس منڈے کی بیریاں، اور مرکزی جمعیت اہل حدیث عالمی و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران، کارکنان، انتہائی مبارکباد دے مستحق نے، اور سب تو بڑھ کے
ساڈے بزرگ ساڈے مربی اور سرمایہ حضرت مولانا محمد صدیق باجوہ صاحب حفظہ اللہ تعالی اور منڈے کی دی جماعت احباب بہت بڑی مبارکباد دے مستحق نے کہ جنہاں نے آج اللہ دے فضل و کرم دے نال اس سالانہ عظیم الشان اہل حدیث کانفرنس منعقد کر کے اور انتہائی محنت دے نال انہوں اللہ دی توفیق اور رحمت نال کامیاب بنایا۔ دعا کرو اللہ تعالیٰ اس کانفرنس نو قیامت دیاں دیواراں تک جاری و ساری رکھے، اور تساں احباب نے جس ذوق اور شوق دا مظاہرہ کیتا ہے، اپنی مصروفیات چو وقت نکال کے اس مقام تے جمع ہوئے ہو، اللہ تعالیٰ اس نیک مجلس دے اندر گزریا ایک ایک لمحہ مالک ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے رہے۔ میں جو آیت کریمہ تلاوت کی تھی بڑے اختصار دے نال ایدی روشنی دے اندر کچھ باتاں اپنے مسلک دے پیغام دے حوالے نال عرض کرنی چاہنا۔ حضرات، روز قیامت اللہ پاک نے جدوں ساری کائنات نو جمع کرنے تے اونا دا اجتماع مختلف ٹکڑیاں اور گروہاں تے مشتمل ہوئے گا۔ میدان معاشر دے اندر لوگاں دی تقسیم کار مختلف گروہاں دی صورت دے اندر ہوئے گی، اور پھر ہر گروہ دا ایک لیڈر، ایک امام، ایک قائد اور ایک اس گروہ نو لیڈ کرن والا ذمہ دار مقرر کیتا جائے گا۔ اور خالق کائنات نے فرمایا پھر اسی انہاں گروہاں نو، لوگاں دے انہاں ٹکڑیاں نو انہاں دے لیڈراں اور انہاں دے اماماں دی نسبت نال پکاراں گے، انہاں دے اماماں دی نسبت نال بلایا جائے گا۔ تو لفظ قرآن دے اندر، قرآن کریم دے اندر لفظ امام کئی مقامات تے آیا ہے۔ ہدایت دے امام بھی مذکور نے، ضلالت دے امام بھی مذکور نے، اور کفر دے امام بھی مذکور نے، اور اسلام دے امام بھی مذکور نے۔ لیکن حضرات، جو آیت کریمہ میں تو اڈے سامنے پڑھی اے دے اندر لفظ امام تو اولین مراد اللہ دے انبیاء نے، اللہ دے نبی نے، اس واسطے کہ ہر نبی اپنی امت دا امام ہے۔ بولو ہر نبی اپنی امت دا، سارے بولو ہر نبی اپنی امت دا، جڑا بھائی کرسی تے لمحہ پہ گیا ذرا بولو ہر نبی اپنی امت دا۔ جوانا ٹرو لالا ٹرو چھڑ دے یار، تو تے دل ہی چھڑ گیا، سیدھا ہو کے بیٹھو میرے بھائی۔ ہر نبی اپنی امت دا امام ہے، اور منڈے کی بیریاں دے اندر جمع ہونے والوں، قرآن و سنت دیو پروانے ہو تے دیوانے ہو، جس امام دا تعارف کروان واسطے میں تو آڈے سامنے بیٹھا۔ حضرات، او دی عظمت دا عالم اے ہے، او دی شان دا عالم اے ہے، او دے مقام دا عالم اے ہے کہ ہر نبی اپنی امت دا امام ہے، اور ساڈا امام سارے امامہ دا بھی امام ہے۔ میرا امام سارے امامہ دا امام ہے۔ اور لوگوں، میرے محبوب نے فرمایا قیامت دے دن میدان معاشر چی کچھ بد قسمت بد نصیب گروہ ایسے ہونگے جنہ دا امام فرعون ہوئے گا، حامان ہوئے گا، شداد ہوئے گا، نمرود ہوئے گا، اور انہاں دے اندر میری امت دے لوگ بھی شامل ہونگے۔ محبوب سنیا او کون نے فرمایا میری امت دے بے نماز لوگاں دا امام فرعون ہوئے گا، میری امت دے بے نمازاں دا امام قیامت دے دن نمرود تے شداد تے حامان ہوئے گا۔ وہ کتنے بدقسمت نے حضرات جنہاں دنیا دے ضلالت دے امامہ دی نسبت نال پکاریا جائے گا، اور وہ کتنے بد نصیب ہونگے جنہاں دنیا دے سیاسی لیڈراں دی نسبت نال بلایا جائے گا۔ اور لوگوں، اس انسان دی عظمت بھی اپنی جگہ تے ہے جنہوں کسے نبی دی نسبت نال پکاریا جائے گا۔ او دی عظمت تے شان دے کیا کہنے، جنہوں کل قیامت نو آواز بھی پوے گی تے محمد کریم دی نسبت تے نال پوے گی۔ سبحان اللہ، کہو سبحان اللہ۔
اس دن بلایا جائے گا امام الانبیاء امام اعظم جناب محمد الرسول اللہ. چھل پا دیو تے ٹھنڈ پا دیو، کھنڈ پا لو تے تھکاوٹاں لا لو. صلی اللہ، سارے اچھی پڑھ لو صلی اللہ علیہ وسلم. اور جس امام اعظم دا تذکرہ کرن میں بیٹھا نا حضرات، چار جہان. اے مولی صاحب نو جگایا، پیچھے میرے ویر بیٹھے ہیں، ادھر توجہ. اے جنوں ہینڈل موڑے ہوئے نا دا سٹیرنگ تھوڑا جہا سیدھا کر دیو، کسی اور پاسے تور پہ جائے. چار جہان نے، چار عالم نے. پہلے نمبر تے عالم ارواح. توجہ ہے، عالم ارواح جتوں خیر نال سارے ہو کے سارے آ گئے ہو. وہ جسم مل گئے نے کہ روحاں ہی لگیاں پھر دیاں نے جی، آ گئے ہو نا سارے ماشاءاللہ. عالم ارواح. دوسرے نمبر تے ہے جہان عالم دنیا. تیسرا جہان عالم برزخ. چوتھا جہان عالم حشر. حضرات میرا امام پتہ کون ہے؟ جڑا عالم ارواح چے سی تے اوتھے بھی امام اعظم سی. سبحان اللہ. عالم دنیا چے آئے تے امام اعظم بن کے آئے. عالم قبر چے گئے امام اعظم دی حیثیت رڑ گئے. اور مینوں پیدا کرن والی ذات دی قسم ہے، عالم حشر چے آن گے تے امام اعظم بن کے آن گے. وہ ہے امام اعظم. اور آؤ میں دساں جڑیاں چار گلاں کیتیاں نے نا، قرآن چورد کر کے اپنے پیغام نو مکمل کران گا. توجہ. اور تو کدھر چل رہا یار؟ دا جا رام نال کمال کر دیو. اج منڈے کی دا حال ہے جو ہے جویں نون لیگ والوں مناظرہ کرنا ہے. مولا مناظرے بھی آج کل کٹے کھلے پھر دینے نا. حضرات آپ غور کرے، آج محبت نال بیٹھو، پیار دے نال بیٹھو، اور پوری قرآن و سنت دی طرف توجہ کر کے دین دے نال عقیدت لے کے بیٹھو. عالم ارواح چ سننا تے امام اعظم سن. رب کائنات نے میرے محبوب دی امامت عظمیٰ نو منایا تے پتہ کیویں منوایا ہے؟ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. پھر پڑھ لو. آج تک سٹارٹ ہی ہوئے، اچھی پڑھ لو. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ عِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. فرمایا اے میرے پیغمبرو، اجے نبیاں دیاں روحاں نے آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک اللہ دے کم و بیش 1.25 لاکھ نبی انہاں نبیاں دیاں روحاں موجود نے. فرمایا جدو میں تانوں دنیا دے اندر کل کے نبوتاں رسالتاں دے دیاں، ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن. میرا ایک آخری رسول آ جائے، او دے آن تو بعد تساں اپنی رسالتاں چھڑ دینیاں نے، اپنی نبوتاں دے سکے نہیں چلانے. فرمایا او دے اتے ایمان لے آنا ہے اور او دے دین دی مدد تے نصرت کرنی ہے. اے میرے نبیو، کیا اس بات کا اقرار کر دے ہو اور میرے نال وعدہ کر دے ہو؟ قالوا اقررنا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. فرمایا پھر گواہ ہو جاؤ. اس محبوب دی امامت عظمیٰ دا تقاضا ہے او دے آن تو بعد کسے نبی دی نبوت نہیں چل سکتی، او دے آن تو بعد کسے رسول دی رسالت نہیں چل سکتی. سارے نبی کہن لگے اللہ اسی او دی امامت عظمیٰ نو اس انداز نال تسلیم کران گے. او دے آن تو بعد اپنی اپنی نبوتاں رسالتاں چھڑ دیاں گے. نبیاں نیویاں پا لیاں، میرے محبوب دی امامت عظمیٰ نو تسلیم کر لیا ہے. اینو کہندے نے امام اعظم. اس انداز دے نال مننے ہے. حضرت شیخ القرآن نے ترجمہ کیتا ہے، قرآن دیاں بولیاں دا ترجمہ محبت دے موتی پروئے تے پتہ کی آندے نے؟ اوے منڈے کی بیریاں میں جمع ہونے والو جاؤ، اوے تساں آپ ہی فیصلہ
ओए तुसा आप ही फैसला कर लेना, तुसा आप ही फैसला कर लेना। ए मजलस खासा आमादी जिथे नीवी पा लई नबियां ने की रह गई गल इमामा दी। जिन्नू मिले हुजूरी आका दी, जिन्नू मिले गुलामी आका दी, ओनू की लोड़ गुलामा दी। आमन हदीस ओए आमन हदीस पैगंबर दी, तेनू अजमत मिले सलामा दी। इस पासे आ, उरा परा फिरन दी लोड़ नहीं। आ तेनू दसा इमाम आजम कौन है। हज़रात तरा गौर करियो, हर नबी अपनी उम्मत दा इमाम है। ये ते इंसाफ दा तकाजा नहीं, कोई किसे उम्मती नू उठा के, उम्मत दे किसे इमाम नू उठा के, उम्मत दे किसे फकीह नू पकड़ के, उम्मत दे किसे मुजतहिद नू पकड़ के, उम्मत दे किसे जनाब राय और फिका दे इमाम नू पकड़ के कहे ए इमाम आजम है। क्या ये पैगंबरां दी तौहीन नहीं? हर नबी अपनी उम्मत दा इमाम है और पाक पैगंबर भी इमाम ने, लेकिन मेरे महबूब नबियां दे भी इमाम ने, मेरे पाक पैगंबर रसूलां दे भी इमाम ने। और मेरे पैगंबर दी इमामत उज़्मा नू छोड़ के अगर कोई किसी उम्मती नू इमाम आजम कहे, इमाम अबू हनीफा नू इमाम आजम कहे, और जनाब जनाब किसी उम्मती नू आला हजरत कहे, ए इंसाफ दा तकादा नहीं, ए पैगंबर दी तौहीन है। नबी नू हजरत किया जाए और उम्मती नू आला हजरत किया जाए, नबी नू इमाम मनिया जाए और उम्मती नू इमाम आजम मनिया जाए। आ लोगो अहले हदीस अल्लाह दे फजलो करम दे नाल पाक पैगंबर तो बड़ा किसे नू हजरत नहीं मानदे, नबी पाक तो बढ़ के किसे नू इमाम नहीं मानदे। और जिन्हों असा इमाम मनी है, इमाम आजम मनी है, मेरा इमाम आजम जैसा कोई इमाम लिया के तो दिखाओ। मेरा इमाम आजम मेरे दीन दा भी इमाम है, मेरा इमाम आजम मेरी दुनिया दा भी इमाम है, मेरा इमाम आजम सल्लल्लाहु अलैहि वसल्लम लोगों मेरी नमाज दा इमाम, मेरे रोजे दा इमाम, मेरे हज दा इमाम, मेरी ज़कात दा इमाम, मेरा इमाम आजम मेरे किताल दा इमाम, मेरे जिहाद दा इमाम, मेरा इमाम आजम मेरा सोना मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे सफर दा भी इमाम है, हजर दा भी इमाम है, मेरी रात दा भी इमाम है, मेरे दिन दा भी इमाम है। मेरा इमाम आजम मेरा सोना मुस्तफ़ा और मेरी वज़ात कता दा इमाम, मेरे जिक्र ते फिक्र दा इमाम, मेरी इबादत ते रियाजत दा इमाम, मईशत ते मुआशरत दा इमाम, और मेरी सियासत ते अदालत दा इमाम, खिताबत ते इमामत दा इमाम। मेरा इमाम आजम मेरा सोना मुस्तफ़ा मेरे दीन दा भी इमाम है, मेरी दुनिया दा भी इमाम है, और मेरा इमाम आजम मेरे जिस्म दा भी इमाम है, मेरी रूह दा भी इमाम है। जिन्हों असा जिंदाबाद गज के बोलो जिंदाबाद। जज़ाकल्लाह। मेरा इमाम आजम पता कौन है? दसा कौन है? अल्लाह हजरत शेखुल कुरान दी कबर नू जन्नत दा बागीचा बना। पता की आंदे ने कौन है? ओए मेरा नबी इमाम इमामा दा सुना दिया, तुसी भी कुछ सुना दियो, मुफ्त बारे हो उंजी कम सारी आउंदे हो, सुके ते मिल माइया उच्ची कहो सुभान अल्लाह। ओए मेरा नबी इमाम साडा नबी इमाम इमामा दा मीवरे दुरूद सलामा दा। ओए साडा नबी इमाम इमामा दा मीवरे दुरूद सलामा दा। बड़ा मुल जे उस दे गुलामा दा, बड़ा मुल जे उस दे गुलामा दा। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। मैं सदके ते कुर्बान जावा जिन्हों मैं इमाम आजम मनिया सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाया मेरे नबीओ ओदे आउण तो बाद तुसां ओदी इमामत उज़्मा नूं मन लेना है। तुसां अपनियां इमामतां नहीं चलाणियां, अपनियां रिसालतां नबूतां नहीं चलाणियां। अल्लाह सरे तस्लीम खामे अकरारना, अल्लाह सी इकरार करने। हज़रात इत्थे एक गल अर्ज करनी चाहुंदा, अल्लाह नूं पता है
جدوں آخری نبی نے آنا ہے، جدوں آمینہ دے لال نے آنا ہے، اینا نبیاں دے وچوں کسے نے موجود تے ہونا نہیں، علماء کرام دی جماعت موجود ہے۔ محبت دے نال عرض کرنا چاہنا، میں تھوڑی جی ونڈ کرنی چاہنا، اللہ نو پتا ہے جدوں آمینہ دے لال نے آنا ہے اینا جو کسے نے موجود ہی نہیں ہونا، پھر کیوں آکھے ہے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، او دے اُتے ایمان بھی لے آنا ہے، او دے دین دی مدد تے نصرت بھی کرنی ہے۔ اللہ پتا ہے اینا جو ہونا ہی نہیں، کسے نے ہونا ہی نہیں۔ اے دے دو گلاں جواب دے طور تے عرض کرنی چاہنا۔ پہلی گل اے وے اللہ نے آکھیا نبیاں نوے، سمجھایا انہاں دیاں امتاں نوے، سمجھایا کائنات دے لوگاں نوے۔ دنیا دے لوگ ویکھ لو نبی منی کھلوتے نے، جتے آمینہ دا لال آ جائے اوتے کسے نبی دی نبوت نہیں چل سکتی۔ تے دوجا جواب دوسری وضاحت ہے، اللہ نو اے وی تے پتہ ہے عیسیٰ نے مگروں آنا ہے، عیسیٰ نے بعد وچوں آنا ہے، من دے جے کہ نہیں؟ عیسیٰ علیہ السلام نے بعد وچوں، عیسیٰ علیہ السلام نے بعد وچوں آنا ہے۔ اور صحیح مسلم دی حدیث میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو قرب قیامت جناب عیسیٰ علیہ السلام دمشق دی جامعہ مسجد دے مینار تے دو فرشتیاں دے پراتے سوار ہو کے نازل ہونگے، اور جناب نماز دا وقت ہوئے گا، امام مسلح تے کھڑا ہوئے گا، لوگ عیسیٰ علیہ السلام نو ویکھ کے پہچاننگے، سر اور داڑھی دے بال ان چمکتے ہونگے جویں کو بندہ غسل کر کے وضو کر کے نکلے پانی دے قطرے رک جان وہ چمک دینے، لوگ پہچان لینگے عیسیٰ آئے، عیسیٰ آئے، صفا دے وچوں رستہ دے دیتا جائے، مسلح امامت تے پہنچایا جائے تاکہ عیسیٰ دی اقتداء دے اندر اسی نماز ادا کریے، عیسیٰ امام بن جان، عیسیٰ نماز پڑھا دین۔ عیسیٰ علیہ السلام فرمانگے لوگو عیسیٰ دنیا دے اندر دوبارہ آیا تے ضرور ہے، عیسیٰ نو اللہ نے دنیا وچ دوبارہ کلایا تے ضرور ہے، پر دنیا دے لوگو ہن عیسیٰ دنیا دے اندر امام بن کے نہیں آیا بلکہ عیسیٰ آمینہ دے لال دا غلام بن کے آیا۔ اینو کہندے نے امام اعظم، ٹھنڈ پا دیو صلی اللہ، سارے اچھی بولو صلی اللہ صلی اللہ علیہ وسلم۔ امام اعظم کینو کہندے نے، میں قربان جاواں عالم ارواح چ سنتے اوتھے بھی امام او اچھی بولو امام، سارے بولو سبق یاد کر کے جاؤ، عالم ارواح چ سنتے امام، عالم دنیا جے آئے فرمایا میرے محبوب اپنی ڈیوٹی دا آغاز کیجئے۔ اللہ جی کہویں وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اپنے قریبیاں نوں ڈراؤ، پیغام پھیلانا شروع کر دیو۔ اور پھر فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّم تفعل فما بلغت رسالتہ، انہاں نوں میرا پیغام پہنچا دیو، اے میرے پاک پیغمبر انہاں تک میری دعوت پہنچا دیو، دین دی تبلیغ فرما دیو۔ آقا بلا رہے نے، دین دی طرف بلا رہے نے، دین دا پیغام پہنچا رہے نے۔ منڈے کی دی اندر آنے والو کوئی من دے، کوئی انکار کر دے، کوئی صرف انکار کر دے، کوئی نال بددعاواں دین دے، گالیاں نکال دے، کوئی صرف گالیاں نکال دے، کوئی نال پتھر بھی مار دے پیا۔ میرے پاک پیغمبر اپنے گھر دے اندر آگے اتنے مغموم نے، آج میرے محبوب دے غم دی انتہا ہوگی، انہاں انکار کرن والیاں دے غم دے اندر میرے پاک پیغمبر دا جسم کمزور ہو گیا، رب نو کہنا پہ گیا فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ محبوب سونیا انہاں دے غم دے اندر اپنے آپ نو اتنا کمزور نہ کر، تو تے اپنے وجود نو کمزور کر لیا، جڑا من دے اے میرے پاک پیغمبر نو قبول کر لے، جڑا نہیں مندا فکر کرن دی لوڑ نہیں۔ میرے آقا دا فکر ودہ جا رہے ہیں۔ حضرات عرض کرن لگے ہیں دنیا دے اندر بھی امامت عظما میرے پاک پیغمبر نو عطا کیتی گئی، میرے محبوب انتہا درجے دے پریشان، اللہ کی بنے گا، لوگ تے دعوت دا انکار کر دے جا رہے ہیں۔ حضرات میرے اللہ نے حوصلہ افزائیاں فرمائیاں، میرے پاک پیغمبر دی عزت افزائی، میرے محبوب علیہ السلام نو تسلیاں دیتیاں تے رب نے سیر کروا دیتی۔ سونیاں پریشان کیوں ہونے، اور جی میں
ساڈا کوئی یار بیلی رس جائے یا کسی دا نقصان ہو جائے یا کوئی بیمار ہو جائے، حافظ عبد الرؤوف صاحب یزدانی صاحب، مولا حبیب الرحمان ضیاء صاحب، مولا صدیق باجوہ صاحب، اسی جا کے محبت پیار دا اظہار کرنے ہیں۔ یار چھڑ ٹھاں کی منجی نال منجی ہو گئے ہیں، اور تو تے سوچی پہ کے اپنی بیماری نو اپنے اتے سوار ہی کر لیا ہے۔ چھڑ پراں پریشان ہون دی لوڑ نہیں، میں تینوں باروں کما پھرا لیا ہاں، تھوڑی جی آؤٹنگ ہو جائے، تھوڑی جی ہوا بدلی ہو جائے، ادھر توجہ کروا دیو میرے وال، تھوڑی جی سیر کر آئیے، تھوڑا جی باروں گھوم پھر آئیے۔ سونے تو تے پریشانی ہو گئے ہیں، اپنے یاراں بیلیاں بیمارانوں جنہ دا نقصان ہو جائے یا بیماری آ جائے، اسی کہنے آ جا تیری ہوا بدلی کروا لے آئیے۔ شہری لوگ کہنے نے آؤٹنگ ہو جائے، حوصلہ افزائی دا انداز ہے، محبت دے اظہار دا انداز ہے، تسلیاں دین دا انداز ہے۔ اس مقام تے میرے رب دا انداز بھی کو جیسے فرمایا سونےاں کی انہاں مکے والیاں دے غم اندر پریشانی ہو گئے ہیں، آجا تھوڑی جی آؤٹنگ کروا لے آواں، تینوں تھوڑی جی سیری کروا لے آواں، تینوں اپنی نشانیاں وکھا لے آواں۔ رب نے محبت دا اظہار کیتا تے پتہ کیا کیا؟ سبحان الذی اسری بعبدہ، پھر کہہ لو اور تھکیو ٹوٹیو بے وفاؤ اچھی پڑھو سبحان اللہ۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع العلیم۔ رب نے سیر کروائی، جبریل امین نال مسجد حرام تو اٹھایا، مسجد اقصی تک پہنچایا، رستے دے اندر اپنی نشانیاں ہوتے پہنچ کے نشانیاں دکھائیاں۔ جبریل امین نال نے میرے پاک پیغمبر جس ویلے اس مقام تے پہنچے، مسجد اقصی کھجا کھج پری ہے جویں اج منڈے کی دا مجمع پنڈال پرے ہے پیا۔ جبریل ایک کیڑا مقام آ گیا ہے، آقا اے مسجد اقصی آ گئی ہے، محبوب سونےاں اے مسجد اقصی آ گئی ہے۔ اے جبریل اے مسجد اقصی، فرمایا آقا جی تہاڈا قبلہ ہے، اس وقت دا قبلہ محبوب سونےاں اے تہاڈا قبلہ ہے۔ جبریل اے مسجد کھچا کھچ اندروں باروں بھری ہے پئی، ایڈے نورانی چہریاں والے، ایڈیاں ایڈیاں سونیاں شکلاں والے۔ جبریل کون لوگ نے؟ جبریل کیڑیاں ہستیاں نے؟ محبوب جی اللہ دے 1.25 لاکھ انبیاء نے، اللہ دے 1.25 لاکھ نبی نے۔ اسٹیج تو توجہ چاہواں گا، جبریل ایک کیڑے نورانی چہرے نے، آقا اللہ دے انبیاء دی جماعت ہے۔ جبریل اے نبی اس مقام تے جمع کیوں ہوئے نے؟ آقا جی آج اینا اتھے 2 رکعت نماز پڑھنی ہے۔ جبریل نماز پڑھ دے کیوں نہیں؟ محبوب سونےاں انہاں اپنے امام دا انتظار ہے، انہاں اپنے امام دا انتظار ہے۔ جبریل انہاں دا امام کون ہے؟ فرمایا جس ویلے میں انی بات کی تھی، جبریل نے منوں موڈیاں تو پکڑ کے مسلح امامت تے کھڑا کر دیتا ہے۔ جبریل کہنے لگے محبوب جی آج اللہ نے توانوں 1.25 لاکھ نبیاں دا امام بنا چھڑیا ہے۔ اینو کہندے نے امام اعظم۔ معراج دی رات لوگوں کی بنے ہیں، رات معراج آ کے جبریل بولے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی درتے ہے براق آیا تے واگاں پھڑن نو غلام آ گیا ہے۔ جاگ ساچے پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاراں چ سارے، تا جبریل نبیانو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ اینو کہندے نے امام گج کے بولو امام اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور لوگوں انبیاء بڑے بڑے سونے چہریاں والے، پر جدوں سب تو زیادہ سونا آیا مصلی امامت تے پہنچ گیا ہے۔ نبی بھی دیدار کر دینے پہ، پیغمبر بھی زیارتاں کر دینے پہ، کدیاں سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ، اکا ہی رہ گئے ہو۔ اچھی پڑھو سبحان اللہ۔ لگدا تو ہی سبحان اللہ بچا کے رکھی ہے یزدانی صاحب واسطے ہیں۔
انجی نہ آندھے ہاں جی گاجدے نے پہ سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ کسے مانے ہو جیا سونا نہیں جنیا جے میں اپنی مرضی مطابق او بنیا سو حق پڑ نفاست دے پھلا دا سیرا سیال کوٹیو سو حق پڑ نفاست دے پھلا دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ وا سبحان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا اور کیڑا چہرہ میں قربان جاواں جنہوں میں حسن دا بھی امام منے ہیں میں جمال دا بھی امام اعظم منے ہیں کون میرا سونا محبوب یزدانی صاحب دے حکم دی تعمیل ہو جائے میں صدقے سونا مکھڑا انج نہیں پھر کہہ لو گل بڑی وڈی ہے سبحان اللہ ذرا وڈی ساری کہہ کے دسو میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا اے جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائیں دکھڑا ہووے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں اللہ کتے خواب چی دیدار کروا دے ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا چمکار کہے کوئی چن دا لشکار کہے میں چن کہاں انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں اور چن آپ بھکھے دید دا پاج لا کے آؤندے عید دا ایتھے چن نو پوچھ دا کونے سورج دی نیوی تونے ایتھے یوسفاں دیوا نہیں کوئی اچھی لیندہ سا نہیں اور جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو پیا مارا تے مارا کھام دا پر بوا نہیں چھڑ کے جام دا ایک وار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو پیا مارا تے مارا کھام دا پر بوا نہیں چھڑ کے جام دا ایک وار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا زلفاں سجائیاں رب نے اور داڑھی پھبائی رب نے ڈٹھی ڈٹھائی سب نے تقدیروں جد کوئی آ گیا تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں وج دی کوئی دیوا روشن من دا کوئی ٹکڑا آنکھے چن دا اکھیاں سرخ تے کالیاں اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاماں والیاں دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکا لیاں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگوں چمک دے پے کلیاں وانگوں چمک دے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا وچ مسکراہٹ خلق سی جس مولیا سب ملک سی سوہنا جدوں سی بول دا انج لگ دا موتی رول دا آقا تھی خوش
خوشبو آمدی، مدنی تھی خوشبو آمدی، روحان خوش کر جام دی، پاویں نہ اتر لگام دے، پاویں نہ اتر لگام دے، خوشبو دے حلے آم دے۔ وہ ہے حسن دا امام اعظم، وہ ہے جمال دا امام اعظم، وہ ہے اپنے اقوال دا امام اعظم، وہ ہے اپنے افعال دا امام اعظم۔ اور ایسے اقوال نے میرے امام اعظم دے کتے میرے محبوب دا قول آئے، رب کائنات اس قول نو منوان واسطے فرمایا وَلَا تُحَرِّكْ بِهِ لِسَانَكَ لِتَعْجَلَ بِهِ، کتے اس قول دی عظمت واسطے کہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ، کسی اس قول دی عظمت بیان کرے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، اے بول نے میرے پاک پیغمبر دے، اے قول نے میرے پاک پیغمبر دے، اور جنہوں میں امام اعظم منے ہیں حضرات دی عظمت دا ایک نقطہ عرض کر دے ہاں۔ دنیا دے اندر کوئی امام بولے اپنی مرضی دے نال، کوئی فقیہ بولے اپنی مرضی دے نال، کوئی مجتہد بولے اپنی مرضی دے نال، کوئی محدث محقق مفسر مدبر خطیب تے ادیب بولے اپنی مرضی دے نال، اور جڑا اپنی مرضی دے نال بات کرے او دی بات تے اعتراض بھی ہو سکتا ہے، اختلاف بھی ہو سکتا ہے۔ میرا محبوب بولے عرش والے رب دی وحی دے نال، او دی بات تے اعتراض بھی نہیں ہو سکتا، اختلاف بھی نہیں ہو سکتا۔ اور بول میرے پاک پیغمبر دا، اور دنیا دے اندر کوئی سائنسدان بولے او دی بات سائنس دی تھیوری بن جائے، کوئی سیاستدان بولے اخباری بیان بن جائے، اور کوئی وزیر بولے اخباری بیان بن جائے، کوئی مشیر بولے اخباری بیان بن جائے، اور وہابیاں دا پیر بولے رب دا قرآن بن جائے۔ انہوں کہنے نے امام امام اعظم، اچھی پڑھو صلی اللہ، ساکھ ڈاؤن والا بھی آئے تھے کوئی ماشاءاللہ، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم میرا امام اعظم۔ اللہ دی قسم اس محبت دا مول پوے گا کل قیامت دے دن جو رب فرما رہے ہیں یوم ندعو کل اناس بامامہم، اچھی پڑھ لو۔ ایک مولانا صاحب نے نا خطاب کیتا اس آیت کریمہ نو بڑی سر دے نال پڑھیا، تے پھر دا ترجمہ پتہ کی کیتا ہے یوم ندعو کل اناس بامامہم، کہنے لگے دا معنی اے ہے کل قیامت نو اللہ یار اس مولوی نے جگا دے خدا دا مینوں نیند آن لگ پئی ہے، سامنے بیٹھ کے سون ڈیا گڈی وج جانی فرنٹ سیٹ تے نہیں سوئیدا ہوندا، ٹاکر ایکسیڈنٹ ہو جانا۔ حضرات ذرا غور کریا جی پیارے ہو، اور نثار صاحب نو سن کے تسی سون ڈے ہو ماشاءاللہ، کیوں جی سویرے ویکھیا جی امب کڈے کڈے ہوئے نا، دھیان رکھیا جی امب دے بوٹے، مولانا دا اپنا انداز ہے نا محبت دا ماشاءاللہ۔ توجہ میرے وال، میں چاہنا بیدار ہو جاؤ، میرا پیغام کتے سراں دے اتوں لنگ جائے، گل ضائع نہ ہو جائے، اپنے انہاں محبت دیاں باتاں نو دلاں دے تہ خانے اچ جان دے آجے، انشاءاللہ اج دی مجلس دے رنگ لگ جان گے۔ حضرات ذرا غور کریں آجے، مولانا صاحب فرمان لگے اس آیت دا ترجمہ یہ ہے اللہ کل قیامت نو لوگاں نو بلان گے امامہ دی نسبت دے نال، یعنی آئمہ فقہا دی نسبت دے نال، کیویں اللہ فرمان گے امام ابو حنیفہ والے جی یا اللہ چلو بھی تم سارے جنت میں، کیوں جی کڈا سوکھا کام ہے مولانا ابو بکر معاویہ صاحب، چلو سارے جنت میں، امام مالک والے جی یا اللہ چلو تم بھی سارے جنت میں، ہاں بھی تسی کون ہو اللہ سی امام شافعی والے، اللہ سی امام احمد والے، چلو سارے تسی بھی جنت، یہ سارے اماموں والے جنت میں چلے جائیں گے، اور یہ جو وہابی ہے نا یہ میدان معاشر میں منہ اٹھا کے دیکھتے رہ جائیں گے، وہابی منہ چوکے ویندے رہ جائیں گے، کیوں انہاں دا امام جو کوئی نہیں، کی لینا ہے او بہ جاؤ خدا دا نام، انہاں دا امام جو کوئی نہیں، بن امام بے پیرے، نہ کوئی انہاں دا پیر ہے نہ کوئی انہاں دا امام ہے۔ سانگلہ علاقہ جی سانگلے دی جماعت نے بزرگانوں بلایا، حضرت شیخ القرآن نو آ کے لوگ کہنے لگے حضرت جی چھتی چھتی آجو سانگلے، مولوی صاحب میدان معاشر چے کھلار گئے نے، گرمی بڑی ہے آگے کسے پاسے لاؤ، اساں ہوتے تھے نہیں نہ کھلوتے رہنا۔ بزرگ تشریف لے گئے، جا کے فرمان لگے سنیا ایک مولوی صاحب آئے سن اور انہوں نے ایتھے اس آیت دا ترجمہ انج کیتا ہے کہ سارے امامہ والیاں نو کل قیامت دے دن بلایا جائے گا،
आइमा फुकाहा दी निस्बत दे नाल और लोग चले जाणगे जन्नत च ते वहाबी मैदाने माशर च मुंह चुक के वेंदे ही रह जाणगे क्यों भी इंज आखिया लोग कहने लगे जी इंज ही आखिया ते फिर बुजुर्गां ने कुरान पढ़िया ना फरमाया यौम नदउ कुल्ला उनासिम बिइमामिहिम फमन ऊतिया किताबहु बियमीनिही व उलाइका यक़रऊना किताबहुम वला युज़लमूना फतीला। जेद मौलाना साहब दी बात ते अमल कर लिया जाए एक मिनट वास्ते मन लिया जाए ये हुई माना जड़ा मौलाना बयान करके चले गए एदा माना ए वे सारे इमामा वाले टुर जाणगे भाभी मैदाने माशर च मुंह चुक के वेंदे रह जाणगे इंजी आखिया ना जी इंजी आखिया फिर फरमान लगे यार मैनू ये दसो अल्लाह ने सानू भी कुछ पूछना है कि नहीं सानू भी कुछ पूछना है कि नहीं और तुसी कौन हो ते जदों अल्लाह सानू पूछेगा ना तुसी कौन हो असा कहना या अल्लाह इन्हां नू पुछ असी कौन अल्लाह इन्हां नू पुछ ते दुआ करो ओ ही कहन जो इत्थे आंदे ने अल्लाह ने कहना खलो जाओ जन्नत च मुड़ के जाया जे पहलों दसो आ केड़ा टब्बर है ते ना पैंदे कहना या अल्लाह भाभी दुआ करो ही कहना आमीन ते कह दियो या अल्लाह भाभी अल्लाह ने कहना भाभी असें कहना हाँ या अल्लाह असी वहाबी अल्लाह ने कहना क्यों असें कहना अल्लाह तू वहाब असी वहाबी तू साडा असी तेरे असा तेरा कुरान पढ़िया रब्बाना ला तुज़िग़ क़ुलूबना बअद इज़ हदैतना वहब लना मिन लदुनका रहमा इन्नका अंतल वहाब। अल्लाह सा तेरा कुरान पढ़िया तू वहाब असी वहाबी तू साडा असी तेरे अल्लाह ने कहना गल ते ठीक है मैं वहाब तुसी वहाबी मैं तुहाडा तुसी मेरे चलो हाँ तुसी ते जन्नत च इन्हां नाल मैं आप ही निबड़ लवां मेरा ये मसलक नहीं जिंदाबाद माशा जिंदा इनू की हो गया जे वाह भी माशाअल्लाह माशाअल्लाह अल्लाह तुहाडे जज्बियां नू कबूल फरमाए इन्हां जज्बे रहमतुल लिल आलमीन हजरत मौलाना मोहम्मद जफर मोहम्मदी साहब हजरात जरा गौर करे आजे मेरा है मसलक और मेरा है अकीदा नहीं मेरी दावत और मेरी दावत का अंदाज नहीं कि असी जन्नत च टुर जाइए कि तुसी मगर रह जाओ ये सियालकोट तो नहीं लिया इस साउंड है सियालकोट वालों ना अलामा शहीद तो बाद शर्मिंदगी हुई सानू ते वेख लिया जे अगों ना परेशान करे हो अल्लाह दी रहमत दे नाल सियालकोट बेदार हो चुके है कौम बेदार हो चुकी है और बिलाल बाजवा साहब अल्लाह दे फजलो करम दे नाल चौधरी बिलाल सिद्दीक बाजवा साहब दी क़यादत दे अंदर इंशाअल्लाह सियालकोट बेदार हो चुका बेदार हो माशाअल्लाह बेदार हो तो गल लब्बी जे लब्बी को गल हाँ ठीक है जज़ाकल यार इनू नहीं चले ना चलाई वे जवान चलो ठीक है जज़ाकल अच्छा बैठ जाओ बस हुण बदमज़गी ना बनाया जे तवज्जो है माशाअल्लाह एक बारी कहो सुबहान अल्लाह हर बंदे कोलों हर सिस्टम दे कोलों गलतियां हो सकदियां ने गलतियां तो पाक इको ही कहो सुबहान अल्लाह ओही पाके हजरात आओ मेरे वीरा ने हुक्म दिता है पाक पैगंबर दे सहाबा दी तारीफ दे अंदर दो तीन कलमे अर्ज करके अपना पैगाम मुकम्मल करना चाहना केड़ी जमात मेरे पाक पैगंबर दे सहाबा दी शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती
پھر کہہ لو شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے تے بیتی محمد دے سونے دوارے تے بیتی محمد دے سونے دوارے تے بیتی نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر نالے مزاراں دے ساتھی او مسجد دے ساتھی تے غاراں دے ساتھی نبی دے یارانو جو مندہ سزا سی او ظالم دیوانہ جہنم نو جاسی اور جنہاں نے امام اعظم منیا اچھی پڑھو صلی اللہ ہو مل کے سارے پڑھو صلی اللہ ہو بلحال صاحب کو گال کر لین دے آجے بس آخری بات عرض کر رہے ہیں توجہ محبت پیار دینا منن والے ہیں تمہیں صدقے جاؤں الذین آمنوا بہی وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون منن والیاں نے منیا ہے تے مالک نے چمکا دیتا ہے انج چمکایا پتہ کیویں چمکایا سرکار کے اصحاب ستاروں کی طرح ہیں جڑا منن والا ہے اچھی بولو چمک جائے گا اچھی کہو سبحان اللہ مولانا ناصر ظفر صاحب زندہ باد جزاک اللہ گل کر لین دیو مینوں گل یاد آ گئی ہے تے سنائی جاواں منن والیاں نے منیا امام اعظم چمکان والے نے چمکا دیتا ہے کیویں چمکایا ہے سرکار کے اصحاب ستاروں کی طرح ہیں سرکار کے اصحاب ستاروں کی طرح ہیں سرکار کے اصحاب ستاروں کی طرح ہیں ستاروں کی طرح ہیں اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اسلام گل انجیے اونچی کہو سبحان اللہ اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے وہ ستاروں کی طرح ہے اور چار روشن مینار نبی پاک علیہ السلام دی جماعت دے وچوں چار روشن مینار چار مینار کیڑے مینار ابو بکر و عمر حیدر و عثمان دیکھئے ابو بکر عمر حیدر و عثمان دیکھئے اسلام ہے مسجد یہ میناروں کی طرح ہے اسلام ہے مسجد یہ میناروں کی طرح ہے حضرات مول پہ گیا ہے قادہ مول پہ ہے منن دا مول پہ ہے امام اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم جنہوں میں امام اعظم منے ہیں حضرات ایسا روشن چمک دا سورج ہے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا کون آیا ہے میرا امام اعظم کس حیثیت دے نال آیا ہے حضرت شیخ القرآن دی زبانی اور جنیا آمینہ نے تے منیا مومنہ نے سنا دیا ماشاءاللہ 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 ایک باری پھر اللہ دی رحمت دے نال شیر ایک باری پھر لوکی لومڑا نو شیر کہی جاندے نے اور تسی رب دیاں شیراں نو دین دیاں شیراں نو شیر نہیں کہندے ماشاءاللہ گج کے انشاءاللہ انشاءاللہ سورج چاند رہے گا لاما شہدائے اہل حدیث حضرات را غور کرے آجے میرا امام اعظم کس حیثیت دے نال آئے جنیا آمینہ نے تے منیا مومنہ نے جڑا منن والا سچا مومن ایک باری سچی سبحان اللہ کہہ دے
جنیا آمینہ نے تے منیا مومنہ نے کائنات نو سوخدا سا آیا جگ چمکیا جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا نظر نہ را آیا کئی پل پہ دولتاں شوقتاں تے کئیاں کرسیاں بین دا چا آیا حسین ریس نہیں تیرے مقدراں دی حسین ریس نہیں تیرے مقدراں دی تیری ونڈ احمد مجتبی آیا اور کدی امام اعظم دا تذکرہ کرنا پتا کیویں کرنا فرمانا کون آیا آیا مزمل آیا مدثر طہ آیا یاسین آیا مولانا محمد حسین صاحب شیخو پوری مولانا محمد حسین صاحب شیخو پوری رحمت اللہ علیہ حضرات کون آیا آیا مزمل آیا مدثر طہ آیا یاسین آیا دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج منیر بشیر نذیر آیا رب کلیا نور مبین آیا اوے قسم رب دی پوچھ حسین کوڑوں کائنات تو ود حسین آیا اور جے امام اعظم منیا انج منیا محبت تے پیار دے نال کل قیامت نو مل پہ جائے گا جے امام اعظم نہ منیا جنہ ہوراں نو امام اعظم منے ہے اللہ دا قرآن کہہ رہے ہے کل قیامت دے دن اپنے ہتھاں نو چک مار دے ہون گے اپنے ہتھاں نو دندیاں وڈ وڈ کے چک مار مار کے کھان گے تے کی کہن گے وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا اے افسوس اساں پیغمبر نو چھوڑ کے کسے ہور نو امام اعظم کیوں منیا کسے ہور نو اپنا یار تے خلیل تے سجن رہبر رہنما مقتدا پیشوا کیوں منیا ہے اور جنہاں نے امام اعظم منیا فرمایا کل قیامت دا دن ہوئے گا میں اپنے حوض کوثر تے کھلوتا ہوں گا میں انہوں نے دوروں بلاواں گا اپنے قریب بلا کے آب کوثر پلاواں گا امام اعظم منن والے میرے پیغمبر دے حوض تے عزت پا جان گے تائیں تے حضرت شیخ القرآن فرمان دینے اللہ کرے جدوں سونے نبی دے حوض والے جاواں میرے نال ایسا سلوک ہو جائے جدوں میں کول جاواں نا نال پیار دے کول بٹھان مینوں آمین بھی کہہ لو آخری گالے بے وفائی نہ کرو اچھی آمین کہہ لو اللہ کرے سارے نال ایسا سلوک ہو جائے بڑی پلے دی گل جے بڑی عظیم دعا کر رہے ہیں اللہ کرے جدوں محبوب دے حوض وال جائیے حضرت شیخ القرآن دی دعا ایسا سلوک ہو جائے نال پیار دے کول بٹھان مینوں تے آکھن پی کوثر میں پلان والا اور تے بجھ گئی ٹھنڈ پئی سینے پیاس بجھ گئی ٹھنڈ پئی سینے مول پہ آئے قرآن سنان والا مول پہ آئے قرآن سنان والا اور تقدیر میری آج چمک اٹھی کتے میں تے کتے اے شان والا کتے میں تے کتے اے شان والا حسین راج راج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا
اور لوگوں میں اپنا پیغام آخر تے دینا چاہنا مرکزی جمعیت اہل حدیث عالمی اور اہل حدیث یوتھ فورس پاکستان دا پیغام سنو. پاک پیغمبر دی امامت عظمیٰ دا پرچم لے کے انشاءاللہ گلی گلی نگر نگر کوچا کوچا شہر شہر پھیل جاواں گے اور انشاءاللہ تعالی حضرت علامہ شہید دی طرح ہر جناب جابر ظالم دا ہر غاصب دا مقابلہ کر کے اللہ دے فضل و کرم دے نال میدانہ دے اندر استقامت دے پہاڑ بن کے حضرات اگر خنجر سینے پے تے تاوی تیارا ہاتھ کڑیاں لگاؤ اسی تیارا مقدمے بناؤ اسی تیارا جھیلہ دے اندر سٹ دیو اسی تیارا لیکن جب تک زندہ رہاں گے پاک پیغمبر دی ختم نبوت دے پرچم لہرام دے رہاں گے. اور اگر کوئی حکومت دا وکیل بن کے آئے گا اور جناب حکومت دیاں غلط پالیسیاں دا دفاع کرن واسطے آئے گا اسی غیرت والے ہاں او دے نال ٹکرام دے رہاں گے. حضرات پورا ملک خاموش ہے سارے ملک دے مولوی خاموش نے ایویں کئیاں نو پنگا لین دی عادت ہوندی ہے تکے نال جناب بل دی اگ وچ چھال مارنا کسے دی لڑائی اپنے گل پا لینا کسے دا جناب غلطی نو اپنے گل پا لینا اور پورے مسلک دی بدنامی اور رسوائی دا ذریعہ بننا لوڑ کی سی حضرات ایسی بات کرم دی. لیکن آؤ اسی احساس دلان دے رہاں گے اہل حدیثو او شخص تو اڈی قیادت دا حقدار نہیں ہو سکدا او قیادت دا اہل نہیں ہو سکدا جدا نظریہ انہوں اس بات دی اجازت دے کہ کسے مشرک دی تعظیم کرے کسے بدعتی دی تعظیم کرے. اہل حدیثو ہے جو جیے تو صحابہ کرام دی طرح اور کٹے تو صحابہ کرام دی طرح اور دنیا نو جینا سکھائے دلیری دے نال صحابہ دے غلام علامہ اسام دی طرح. اور جس نے کہا تھا لوگوں خون دل دے کے نکھاریں گے رخے برگے گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے. اور کہا کرتے تھے میں اضافے کے ساتھ کہنا چاہتا ہوں کہ لوگوں سنو وہ گلشن ضیاء الحق کا نہیں وہ گلشن بھٹو کا نہیں وہ گلشن نواز کا نہیں وہ گلشن شہباز شریف کا نہیں وہ گلشن عمران خان کا نہیں وہ گلشن زرداری کا نہیں وہ گلشن کسی درباری کا نہیں مجھے پیدا کرنے والی ذات کی قسم ہے وہ گلشن آمینہ کے لال کا ہے جس کے دو بڑے پھول ہیں ایک رب کا قرآن ہے دوسرا پیغمبر کا فرمان ہے. اور لوگوں سنو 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 میرا پیغام بات مکمل کر دیا. حضرت علامہ شہید دے روحانی فرزند میدان دے اندر آ چکے نے او وقت دور نہیں ایویں غلط فہمیاں پھیلان والے غلط فہمیاں پھیلان دینے. حضرت علامہ شہید دے حقیقی وفادار اللہ دے فضل و کرم نال میدان دے اندر آ چکے نے اور اپنے خون دے آخری قطرے تک انشاءاللہ مشن شہداء دا علم لہرام دے رہن گے. مشن شہداء یعنی نفاذ اسلام دی تحریک نو چلان دے رہن گے. اور غلط فہمیاں پھیلان والے ہو حضرت علامہ شہید دے حقیقی اور روحانی بیٹیاں نو دور کرن دیاں سازشاں کرن والے ہو انشاءاللہ ذلت تہاڈا مقدر بن کے رہے گی انشاءاللہ رسوائی تہاڈا مقدر بن کے رہے گی. او وقت دور نہیں او وقت دور نہیں ساڈی منزل ایک ہے اور ساڈے رستے مختلف ہو سکدے نے منزل ایک ہے لیکن آج میں کہہ رہا ہوں وقت دور نہیں. میرے بھائی قیم الہی ظہیر موجود نے میں ڈنکے دی چوٹ کہہ رہے ہیں اور میڈیا دے ذریعے کہہ رہے ہیں او وقت دور نہیں منزل ایک کے انشاءاللہ رستہ بھی ایک ہوئے گا کہو انشاءاللہ نام بھی ایک ہوئے گا اور قائد بھی ایک ہوئے گا انشاءاللہ قائد بھی ایک ہوئے گا. میرے قائدین حضرت علامہ طارق محمود یزدانی اور حافظ ذاکر الرحمن صدیقی صاحب دا اعلان ہے کہ ساڈا بھی قائد اللہ دے فضل نال علامہ ابتسام ہے انشاءاللہ علامہ تیرے جان نثار گج کے بولو گج کے علامہ تیرے جان نثار بے شک انشاءاللہ انشاءاللہ تیاری کر لو تیاری تو آڈے علاقے دے اندر انشاءاللہ 28 اکتوبر نو تیار ہو 28 اکتوبر نو قلعہ کالر والا دے اندر انشاءاللہ انشاءاللہ شہید ملت کی تصویر اور پاسبان مشن ظہیر حضرت علامہ ابتسام الہی ظہیر دا ضلع دے تو اڈے دے اندر انشاءاللہ ایک تاریخی خطاب ہونے والا ہے
اور مغرب دی نماز تو بعد قلعہ کالر والا دے اندر عشاء تو بعد میں بھی تواڈے نال انشاءاللہ کچھ عرض کراں گا. اللہ تعالیٰ اپنی رحمت دے نال سانو دین دے نفاذ دے مشن واسطے قبول و منظور فرمائے. واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.